السلام علیکم ناظرین۔ ہیلو۔ میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے ہو سجاد جنی آفیشل۔ ناظرین، اج میں اپنے دوست، میرا ویر، میرا جگر، میرا ببر شیر، میرا ٹائیگر، ساڈی ٹیم دا مین کارکن، کسے تعارف دا محتاج نہیں۔ اج اوہدی برتھ ڈے اے تے تسی میرے اس برتھ ڈے they وچ آپاں سارے دوستاں نے بھنگڑے پاؤنے نیں، ہلے گلے کرنے، انجوائے کرنا۔ تہانوں برتھ ڈے دی ساری تقریب دکھاواں گے، تہانوں پتہ لگ جائے گا کہ یار اس برتھ ڈے کداں انجوائے کری دی آ۔ میں تہانوں، ٹھہر جا بیٹے، میں مطلب اوئے اک منٹ، تیرا کام آ۔ ناظرین نوں کہن ڈیا واں بئی اک منٹ ہور بہہ کے گل کر۔ مگر آؤنا تیرا کام آ گواچا، بہہ۔ تسی اج دیکھو گے کہ میرے کس یار دی برتھ ڈے آ۔ میں تہانوں اوہدا نام نہیں لواں گا، صرف اینا کو دساں گا کہ میں اوہدے اج اس علاقے چ بیٹھا جتھے ہلے وی تناں لتاں والا سوئچ نہیں آیا۔ تسی سمجھدے ہو کہ میں کتھے بیٹھا واں، کہ میں اج اس علاقے چ آیا جتھے ہلے وی، اللہ معافی دیوے۔ او ناظرین کو شاپر پھڑ کے۔ میرے نال نیں اس علاقے دا، جے تسی آپ دیکھنا ہو میں کس علاقے چ بیٹھا جتھے سب توں زیادہ خوبصورت ایہہ انسان آ تے دوسرے نمبر تے ایہہ انسان آ۔ تسی چیک کرو، ایتھوں دوزخ 22 کلومیٹر رہ گئی آ۔ میں اس علاقے چ بیٹھا ہاں، تسی حساب لا لو، جتھے ہلے وی ولیمے تے دلیے دی دیگ پکدی آ، میں اس علاقے چ بیٹھا۔ تے کیہڑی اینکری کرن ڈیا؟ ناظرین دے اُتے چڑھ کے اینکری کرن ڈیا۔ تے ناظرین، تہانوں برتھ ڈے the مزہ آئے گا۔ تے برتھ ڈے میرے یار حسنین ہانی دی۔ تاڑیاں۔ اوئے تاڑیاں نہ مارو، پڑھو۔ اچھا، میں بہت اک گھروں کوڑا لین گیا، میں کوڑا نہیں دتا، کہندا ایہنے میرا حق کھا لیا یار۔ یار ہانی، آپاں جس علاقے چ آئے آں، ماشاءاللہ بڑی گل اے یار۔ تینوں ایہدے فوائد دا نہیں پتہ بیٹے۔ فوائد؟ چل توں دس۔ باہر اک بندہ 10 سال نوٹ گنے کو 70 روپیاں نوں کہندا، "بھائی توں باہرلے ملکوں آئے؟" پتہ نا ایتھے 70 کسے کول ہے ہی نہیں۔ یار ایویں میرے پنڈ دیاں نا تے نکاتی نہ کری جیو بیٹے۔ تیرے پنڈ چ وی شعلے کل ریلیز ہوئی آ۔ او سارا پنڈ ٹورسٹ یار۔ ناظرین، میں جس پنڈ دے وچ بیٹھا، حاجی قادر اوتھوں دا مین آدمی آ، کہ اس پنڈ دے وچ بینک کوئی نہیں ہے۔ اک بندے نوں پیسے پھڑاؤندے آ، بندہ بھاویں بھج جاوے، بھاویں مر جاوے، کوئی ذمہ داری نہیں ہے ایہہ چیز دا۔ او سانوں ایتھے پتہ لگیا آن کے بئی صدقے نوں ایتھے بھتہ کہندے آ۔ یار، باقی گلاں دی گلاں، ایتھے the audience, ایتھے دے لوک جینوئن۔ ناظرین، ساڈا بہت پیار آ مکوآنے نال۔ مکوانا ساڈے واسطے اس طرح ہی آ جس طرح ککھ وی نہیں۔ Very simple. او مٹھیا، مٹھیا، گل سن لے۔ او ٹھہر جا۔ پٹھان کول نا، پٹھان چھلیاں بھنن ڈیا، اوہنوں کہندا، "داتی دی میں واڈھی کرن جانا۔" اوہنے بیٹے کورسی ایہنے اپنے ابو کول 1000 روپیہ منگیا، اوہنوں دتا نہیں، اوہنوں ماموں ماموں کہن لگ گیا۔ ایہہ کیہڑی گل آ ہن دس؟ تہاڈا پنڈ اینا پرانا وا، تہاڈا اینا پنڈ پرانا وا، اوتھے اجے پینگھ تے نہیں پئی کتے۔ درخت ہووے تے پینگھ پوے۔ ایہدا پنڈ وی ایڈا پرانا وا تے منہ تے جالے لگے۔ میں کیہا کی ہویا؟ کہ نا سپائیڈر مین لعنت پا گیا۔ ناظرین، باقی گلاں شغل دا شغل، جینوئن مکوانا ساڈا اپنا علاقہ وا، ساڈا اپنا گھر وا۔ ایتھے سانوں بہت پیار ملدا۔ ساڈے چار پنج کریکٹر، تہانوں پتہ، ٹیم دے مین کارکن نیں، مین شہزادے نیں۔ تے حسنین ہانی واسطے تسی بہت بہت زیادہ دعاواں کرنیاں تے بہت بہت زیادہ اوہنوں وش کرنی، اللہ کرے ہسدا وسدا رہوے، خوش رہوے، خرم رہوے۔ تے باقی ایہہ تسی چیک کر لو، ماشاءاللہ۔ اوئے اوہنوں نہ گل کرو، علاقے دا ایم پی اے ایتھوں دا۔ ایہہ میرا سڑبالا وا، بیٹھے سالگرہ دا۔ ماشاءاللہ، کڈی سوہنی ویسٹ کوٹ پائی اے تے چٹا سوٹ پایا، فیر وی ایداں لگنا وی کیری والی چھلی ویچدا۔ ماشاءاللہ، کڈا پیارا بچہ، پٹھیاں سیویاں ورگے وال ایہدے۔ آ مٹھا نا، مٹھا ڈیمو چ بہہ گیا تے اپنا کزن وی نال بیٹھا۔ تے اپنے کزن نوں کہندا، "یار، آہ جیہڑی وچ کڑی پھرن ڈئی، ایہدا کی کردار آ؟" کہندا، "ایہہ ہر گل مندی۔" کہندا، "ایہنوں کہہ میری بنین تے تھکنے پا ایتھے۔" ایہہ واحد بندہ وا، سلطان ایہنوں پچھن ڈیا سی، "تہانوں وی 100 کے تے شیلڈ ملی آ؟" اچھا سلطان، ایہہ لال شرٹ چیک کرنی، جو اشارہ بند ہویا، تسی چیک کر لو۔ کیسے؟ ایہہ برانڈ آ، جرمنی چوں میرے انکل نے بھیجی وی نیں۔ ہیں؟ جرمنی چوں۔ جرمنی دے سپیلنگ ہوندے۔ 14 سال پہلاں جنہاں the death ہو گئی سی نا، اوتھے پئی رہی واہوا دیر۔ جیہڑا انکل جرمنی رہندا نا، اوہ کھنڈا وا ترانہ ہی ہور طریقے نال اپنا۔ اوہنے وی ڈائریکٹ نہیں بھیجی، چار ہتھ آئی آ مرے۔ اچھا، جھوٹھ بولی جان ڈیا، لوکاں نوں کہی جان ڈیا، میرا ماما نا سونے دا کباڑیا وا۔ سنیارا۔ ایہدے بھرا نے میڈیکل سٹور پایا تے اوہدے تے پرچہ کراتا پولیس والیاں نوں، کہندا ایہہ دوائی ویچدا۔ اچھا ناظرین، آہ بچہ ماشاءاللہ بہت اچھا بچہ، غصہ نہیں کر رہیا۔ چٹا سوٹ پایا تے کڈی سوہنی ویسٹ کوٹ پائی، فیر بندہ نوں ویکھ کے ایہی کہوگا، "توں تندور تے کم کردا؟" دس۔ اوئے مرے، اس علاقے دا ایڈووکیٹ آ، اوہنوں نہ کچھ۔ ایداں دے بچے نے پینٹ کوٹ وی پایا ہونا، جیب چ بینٹے ہوندے آ۔ باقی تسی نا غور کرنا، ایداں لگدا نہیں چڑیل بچہ سٹ کے گیا۔ ایہہ میرا یار آ۔ مینوں تے ایہدا ناں پچھیں کی آ؟ ایہدا ناں آ گنا۔ ہیں؟ گنا۔ گندا ہونا وا۔ نہیں، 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 گنا۔ گنا، زین۔ ویسے نام پایا۔ زین گنا۔ اوس طرح میرا سدھا نام زین علی۔ ایہنوں نیانے کہندے، اوہ گنا ہویا، پراں ہو کے لنگھ۔ ماشاءاللہ، ایہنے نا نویں نہیں چلی سمارٹ واچ، اوہ لائی سی تے رنگ نا کیسی ہو گئی، دیکھو۔ چیک کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ یار۔ ماشاءاللہ۔ ایداں لگدا چڑھ گیا دوزخ دی ویگن چوں بچہ ڈگیا۔ ایہہ وی گل سناؤندا، کہندا کرس گیل بٹ آ۔ لے۔ اوئے، انڈیا دا سنگر نہیں بپی لہری، اوہنوں بھلا کداں بلا رہیا، اوہنوں کہندا، لہری۔ گوجرے جا کے کہنا، یار باہوبلی نے ایتھے آؤنا۔ اوہ کہندا، مٹھے مونہہ دا جلسہ وا یار۔ کہندا، ٹک ٹاک نہ نا ہوندی، باہوبلی مشہور نہیں سی ہونا۔ ٹک ٹاک توں یاد اے، اپنے ابے تے تھپڑ مار کے ٹک ٹاک بناؤن ڈیا دس۔ اپنے ابے دے جنازے دا سلو مو بنایا ایہنے بس۔ دبنگ، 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 دبنگ۔ مٹھا وی بھائی چنڈاں ماردا پیا چاچے نوں تے ٹک ٹاک دے پچھے بیک گراؤنڈ لایا، ہے سنگھم۔ ایہدا ویاہ آ گیا، ایہدی بیگم سر چوں ہتھ کڈھ کے کہندی، بابا جی باگڑ گیا۔ مٹھا وی لیٹرین چ بیٹھا تے کزن نے دروازہ کھولیا، کہندا، بابا جی سیالکوٹ۔ ایہہ واش روم چ بیٹھا تے اپنا بوہا کھول کے کہندا، ہیلو، کی حال اے؟ فون سن لے۔ دوستو، او یار، چھوڑ۔ ایہنوں کوئی ضروری فون نہیں ہونا تے ابے دا آیا ہونا، او جتی توں پا گیا۔ ناظرین، چاہ صرف فرید دا کر کے چاہ آئی آ، اگر فرید نہ نا ہوندا تے چاہ نہیں سی ہونی۔ واہ۔ جی، آ لو بھائی، جگت آؤن لگی سی، کمپیوٹرائز کتا ہوندا، اللہ پاک۔ اچھا، پہلا پنڈ آ، اسیں گلی چ وڑے آں تے ہر گھر دے باہر اٹاں۔ میں کہیا، اینے مکان بنن ڈئے؟ کہندے، نہیں نہیں، لڑائی والیاں نیں۔ توبہ یا اللہ، اللہ معافی دے۔ بیٹے، تہاڈے پنڈ چ ایہہ وی نوٹاں تے نا قائد اعظم صاحب دی جوانی دی تصویر اے۔ سنیارے نوں جا کے کہندے، ایہہ تویت مڑھاؤنا سی، مڑھ دیں گا؟ سنیارے نوں کہندے۔ بھائی فرید، تہاڈے پنڈ نا ہنیری نہیں آؤندی اجے۔ آ لے میرا پت، پی لے۔ تیرا ایہی بندا وا۔ ایداں دے بچے مونہہ چ نال رکھ کے گھماؤن ڈئے ہوندے آ۔ ناظرین، ایہناں دا تاں ایہہ چلدا ہی رہنا، جگل بندی کامیڈی دے۔ ایتھے ہن اسیں ہانی دا کیک کٹاں گے۔ ناظرین، ہانی دی برتھ ڈے the cake کٹاں گے، یعنی کہ سیلیبریٹ کراں گے۔ سارے دوست ایہنوں نا گفٹ وی دینا، سارے دوست دعاواں وی دینا تے سارے لوک اچھے اچھے کمنٹس کر کے نا بیسٹ وشز جیہڑی نا اوہ وی کرنا، تہاڈی مہربانی اے۔ ہانی، مکا چاہ نوں، کی گل ہوئی آ؟ یار فرید، توں بیٹھا تے آواں، میرے یار نوں کوئی گانا، اوہدے برتھ ڈے تے کوئی سیلیبریٹ، کوئی گانا اوہنوں ڈیڈیکیٹ کر دے یار۔ میں ضرور یار، ہانی۔ او تیرے لارے نہ مکے، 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 تیرے او دھپ سڑی دا انیل کپور ہوندا ای، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے۔ ہاں، تیرے لارے نہ، او لارے نہ، او لارے نہ، او تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، ایہناں دے دانے مک گئے، تیرے لارے نہ مکے، تیرے لارے۔ آ گاؤندا وا ایداں، ایداں لگدا کتا مینہ منگن ڈیا۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے دا پڑ۔ تڑتی، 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 تڑتی۔ ایہدا مونہہ انج اے۔ کنج؟ او جیویں جراب تے ددری نکلی اے۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے۔ ایہدا مونہہ انج اے جیویں مغل اعظم دی امی ہوندی اے۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے۔ ایہدا مونہہ انج اے، سال چھوٹا ابو ہوندا اے۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے 1، 2، 3، 4۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ۔ تندور چ رکھن والا وٹا ہوندا۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے۔ بکری دے پر ماہیا۔ او پراں مر ماہیا۔ وڑ ماہیا۔ بکری دے پر ماہیا، او دکھیاں سجناں دے ٹانگے پکی توں الار ہوئے۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے۔ او کوئی باجرا گنڈھیا ای، توں جم کے اپنے ابے نوں کسے جوگا لا چھڈیا ای۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے۔ سائیں شادا نہ بن، صحیح طرح جا۔ میں وال ایوارڈ یافتہ واں۔ ہیں، میں ایوارڈ جیہڑے تیرے سا رے گا ما پا چ گیا میں۔ ایہہ گیا سی کتھے؟ سا رے گا ما سا رے گا ما پا۔ باغ۔ سا رے گا ما بعد۔ سا رے گا ما پا۔ ایہہ سا رے گا ما پا گیا بھائی۔ سا رے گا ما پا گیا تے اوتھے کسے نے پچھیا، "ایتھے کیہدا راج آ؟" کہندا، "ہنس راج دا۔" سا رے گا ما پا چ گیا، کہندا، "تیرا ابا ہن چھتر کھا کے گیا ای آ۔" ہاں۔ فرید، تینوں پتہ وچ وچ توں صحیح گاؤنا؟ پتہ تینوں؟ پہلے کسے نے دسیا؟ میں دسیا ای۔ کیڑی کپڑے سیندی آ، او کیڑی کپڑے سیندی آ، ہو ڈھل کھوتی دا، کتی چاہ پئی پیندی آ۔ واہ، واہ۔ تیرے لارے نہ مکے، تیرے لارے نہ مکے۔ یار، تسیں ہور گلاں چ کرو، کڈا سوہنا ماشا موبائل والی ٹاکی لگن ڈیا۔ یار، مینوں اٹھاؤ، مینوں لگدا ساڈے تے کالا علم کرن ڈیا۔ ایہناں دا وی ایڈا پرانا پنڈ آ، منت پوری ہوئی وے تے پیر پلیوں پیسے دیندا۔ ایہدا ایڈا پرانا، ایڈا ماڑا پنڈ وا، تسیں لکس صابن نئیں، اوہدی ٹکی دے کے دو بندے مروا لو بھاویں۔ حاجی قادر اپنے ویاہ تے حمام تے گیا، فیشل کرا کے آیا، میک اپ کرا کے، ڈرائی ڈروئی مرا کے، کریماں لوا کے نا، فیر اٹھ کے پھوارا مار لیا۔ لکھ لعنت تیرے تے کہندا۔ اوہ کہندا، "نکل جا پھٹے مونہہ۔" ایداں دے بچے نا چاک شوق نال کھاندے ہوندے آ، چاک۔ آہو۔ اسیں ایس ایڈے ماڑے علاقے چ بیٹھے آں، جینوئن گل آ ناظرین، کہ مہینہ کم کر کے دو مرونڈے دیاں ٹکیاں ملدیاں۔ مٹھیا، تہاڈے پنڈ نا روڑی دی منجن کردے آ۔ بیٹے، تیرے پنڈ چ ہلے وی درجن نا تناں کیلیاں دی آ۔ بیٹے، تہاڈے وی پنڈ نا اچھا بینٹھا آوے تے کہندے آ، "رکھ لو، دادے دی اکھ چ پواواں گے۔" آہو۔ ناظرین، کیک لگے کٹن حسنین ہانی دا، میرے یار دی برتھ ڈے آ۔ آ خیرا، حسنین ہانی۔ یار، کیہنے چلایا آ؟ لو جی، حسنین ہانی دے انار چل گئے نیں۔ ہن حسنین ہانی بقلم خود اپنے ہتھیں دست بدست ہو کے کیک کٹن گے تے سارے دوستاں نے تاڑیاں مارنیاں۔ او ٹھہر جا، ٹیپو عرفان۔ اوئے آہ کی آ؟ نئیں، ایڈی مطلب تلوار چک کے لے کے آ گیا، کی گل، توں کیک فتح کرنا وا؟ Yes, of course. نئیں، ٹھہر جا، ایہہ اوہ ٹیچو ٹیچو والی تے نئیں وکھا۔ ایہدے ڈھڈ چ مار، ڈھڈ چ مار کے دس۔ اوئے ٹھہر جا۔ نئیں ہانی، تلوار لے آیا، شاہی کیہدے کیک کٹنا؟ نئیں یار، تیرے سارے گھر دے، اللہ معافی دیوے، ایداں گنڈا پھیہ کے روٹی کھاندے رہے۔ ہن کیک کٹ۔ نئیں کٹپا، باہوبلی مارے۔ ایہدا بھارو کٹپا۔ اچھا۔ میں کبھی آپ کا بوا کٹپا؟ نئیں، نئیں۔ باہوبلی ہٹ ہوئی تے لوکاں نوں کہندا فیر کٹپا میرا نانا وا۔ لو دوستو، حسنین ہانی کیک کٹن لگا وا تے سارے دوستاں دا ساتھ دیو تے دعاواں دا سلسلہ جاری کر دینا۔ حسنین ہانی، کیک کٹ میرا بھرا۔ ہم یہاں پہ انیائے نہیں ہونے دیں گے۔ توں فیر تھلے چل جا، نال لوٹا لے جا۔ ایہہ کیک پتھر دا وا۔ Happy birthday to you. اوئے یارا۔ یار، میں اپنے یار نوں کیک کھواواں گا۔ اپنے ہتھاں نال۔ کی گل ہوئی، آخری سالگرہ وا؟ فرید۔ اٹھاؤ یار۔ ایتھوں لے لا، توں ایتھوں لے لا کوئی۔ لو ناظرین، بہت بہت تہاڈی محبتاں دا شکریہ، جیہڑیاں تسیں ساڈی ٹیم آف سجاد جانی نوں دیندے او، ساڈی پوری ٹیم نوں لائک کردے او، ساڈے چینل نوں لائک کردے او، ساڈا پیار کردے او۔ تہاڈے پیار دی بدولت اسیں سارا ہنگامہ کیتا۔ میرے یار دی جیہڑی برتھ ڈے اچانک سانوں نکلی نا، سانوں پتہ ای نئیں سی ایہہ وی اج برتھ ڈے آ۔ تے مینوں ہانی نے دوپہر دسیا کہ برتھ ڈے یار، آپاں شو شو کراں گے۔ میں کہیا اگر تیری برتھ ڈے آ، اسیں آپاں کلیاں نئیں مناؤنی۔ تہانوں پتہ ساڈی آڈینس جیہڑی آ، ساڈی فیملی آ، تسیں ساڈی فیملی، اسیں تہاڈے نال برتھ ڈے مناؤنی آ۔ تے ناظرین، تہانوں میں دسدا پہلے۔ توں تے مرے کتے یوج مجوج دا منڈا، تلواراں وی چٹی جان ڈیا۔ آ مٹھے، اوئے سرما، سرما پوائی وی کردا۔ ایہہ ناظرین، غریب لوک بھکھے، ایہہ سرما پوائی تے لگے رہن گے، میں کیک پوائی کر رہیا۔ چلو یار، اینوں کیک پوائزننگ ہو جانی آ۔ ناظرین، دیکھدے رہنا سجاد جانی آفیشل، نالے ساڈے چینل نوں لائک کر دیو، شیئر کر دیو، سبسکرائب کر دیو یار، تہاڈا اپنا چینل اے یار۔ تے میرے یار نوں بہت بہت زیادہ دعاواں دینیاں۔ اللہ کرے ہسدا وسدا رہوے، خوش رہوے، خرم رہوے، شاد و آباد رہوے، شوگر والی بکری ہوندی۔ اللہ حافظ۔